خطاب مستطاب شروع ہوندے تمام احباب ذوق نال محبت نال استقبالیہ نعرہ محبت برا سناؤ تے آپ سانو خطاب سنا میں نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ حیدری اچھی آواز نہ درود پاک پڑھو تمام احباب ذوق شوق محبت جیا اے جڑے احباب دو باندے ویندن رستے دے وچ مہربانی فرمیسو اے اسٹیج تے سامعین دی ایک ترتیب ہوندی بابرکت محفل ہے چونکہ تو اس سائیڈ دیروں تشریف لائے ہو سامنے تے ذوق نال پیار نال محبت نال خلوص نال باسو آپ انہیں سانو ذوق شوق محبت نال خطاب سنے ایک رومال چاہیے دا چھوٹا ہو سی عارضی دور تے مشکل نہیں ہے یہ ساؤنڈ والے کو لے لو بس ٹھیک ہے جی میں کو کٹ کے کرنے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حضرات علماء اکرام اور میرے مختصر سامعین یہ پہلا موقع ہے توڑے علاقے پنجابی سمجھ دے ہو کہ اردو خطاب کرنا اچھا سمجھ دے ہو میرے سامنے 5 بیٹھے ہون پھر بھی میں پڑھنا ہے تے بغداد وچ لکھاں دی تعداد غوث دے دربار تے ہوندی تے 2 سال تو میں پڑھ رہا جی ہاں اجمیر پڑھے ہے دلی پڑھے ہے کربلا پڑھے ہے نجف جا کے پڑھے ہے حسرت ہی نہیں رہ گئی ان کوئی بریلی شریف پڑھے ہے مولویاں دے مقدر ہی جی بریلی جانا نہیں ہاں جی اس لئے نظام الدین اولیاء دے دربار تے پڑھے ہے اجمیر معین الدین خواجہ دے دربار تے پڑھے ہے اس لئے کوئی حسرت نہیں بس ہے چند بندے 2-4 بھی ہون تے میں نے کوئی فرق نہیں پہندا میں بڑی دیر دا سوچ دا سی کہ میں توڑے سامنے کی پڑھا چونکہ سادہ لوگ ہو اس واسطے نہ تے میں دوڑے گاؤں والا مولویاں ٹول لانا لطیفے تے وقتیاں سنانا نہ پڑھنا میں علم ہے تینوں دسنا عشق آندے کنوں نے عشق جمعیاں کے تھے کہ مولوی پڑھے آوے تے دسیں ضرور اور تیرے رسول نال سب تو پہلے عشق کس کی تھا اے موضوع اجدہ یا توڑی کو فرمایش ہوئے تے میں او جا پڑھ دا میں کو رٹا لا کے دے نہیں آیا نا جو تسا سننا چاہتے ہو میں او پڑھ دینا نحمدہو ونسلم علی رسولہ الکریم اللہ زی روحہو نسخت الاخدیت فی اللاہوت قلبہو خزانت الحی اللذی لا یموت تاؤس الکبریائے و حمام الجبروت جسدہو صورت مان الملک والملکوت اللذی ہوا فلق صبح انوار الوحدانیہ و طلعت شمس الاسرار ربانیہ و باجت قمر الحقائق سمدانیہ ایک خطبہ میں 7 واری مدینے پڑھے اللذی ہوا فلق صبح انوار الوحدانیہ و طلعت شمس الاسرار ربانیہ و باجت قمر الحقائق سمدانیہ جنہ جعفر قریشی نو سننا انہوں نے میری سمجھ کی ہوں نہیں ہے ان مولد محمد صلی اللہ علیہ وسلم سر فی سر مستور بے سر لے سر لا یعلم عالم ولا یدرک مدرک ولا یاکل العاقلون سبحان ربک رب العزت اما قال اللہ جل شانہ فی کلامہ المجید وفرقان الحمید وواسطق القائلین
वक़ौलुहुल हक़ औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम हामीम ऐन सीन काफ। किसे मौलविया तक पढ़े आते थे इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। दरूद पढ़ो मिलके, दरूद सरकार दी ज़ात पे बिल्कुल। बस ज्यादा करना जी। उलमाए कराम और मेरे सामीन कराम, मैं 29 सूरतां दे बस 5 मिनट मुश्किल, सिर्फ 5 बर्दाश्त करना है। 5 पता नहीं मैं क्या है। जानवर अपना खाना खान लई मुंह चारे वाल लेके जाता है, तू खुश नसीब है कि खाना तेरे मुंह वाल उठ के जाता है। इन्हां उंगलियां दी मदद नाल ते किन्नियां हैं? 5। एक एक लुकमे ते तू 5 दा मोहताज है। पता नहीं मानियो कि मन करो, मैनू नहीं इल्म, मैं तो पहली बारी आया थे। फिर मैं अहले बैत नहीं पढ़नी, जेड़ा मैं मौजू शुरू किया वो ही पढ़ना है। 29 सूरतां ऐसियां ने कुरान दियां जिन्हां दे शुरू विच कुछ टोकवे हरफ ने, अलिफ लाम मीम हा मीम ऐन सीन काफ या सीन ता हा। इन्हां नूं आंदे ने रूफे मुकत्तात। इन्हां दा माना की है? या अल्लाह जानदा है, या अल्लाह दा रसूल जानदा है, या कुछ कुछ ओ जानदे ने जिन्हां नूं ये जोड़ी दसदी है। मेरा ख्याल है गल दी समझ आ रही है। बस 1 मिनट मुश्किल गुजर गया तो 3 और रह गया। अबरानी जबान ते अरबी जबान थोड़ा जा फर्क है, बस 3-4 मिनट मुश्किल फिर सादा। सीन एक हरफ है, सीन ये अरबी च है, अबरानी च कोई नहीं। अरबी च आप पढ़ते हैं ना सीन, ते अबरानी विच शीन। मसला असी पढ़ते हैं मूसा, ते तुरात विच मूशा, सीन कोई नहीं। असी पढ़ते हैं बिस्मिल्ला, ते तुरात विच बिस्मिल्ला। मेरा ख्याल है कुछ समझ मैं जो कहना सी वो आ गया। बिस्मिल्ला दी जगह ते बिस्मिल्ला, मूसा दी जगह ते मूशा। अजे भी समझ नहीं आई ये जड़ा ऐन सीन काफ है ना, ये इश्क नहीं। बस मेरा ख्याल पढ़ बंदे आज मैं बोल गया वहां। अल्लाह ने मुकत्तात दे पर्दे विच इश्क कुरान छुपा के रखे है। जे अल्लाह जाहिर कर देंदा ते हर बंदा पुकारदा घुंड ला सामने आए। जी शाह मंसूर ये दरबार से 2 साल हो गए मैंने जांदिया बगदाद शरीफ चौक खड़ा बदतमीज वास्ते 10 मिनट लगनगे ते लोग पत्थर पर मारते हैं। अबू बकर शिबली अलैह रहमा ये मेरे कादरी सिलसिले दा गौस दे पीरां दा पीर है जनाब अबू बकर शिबली जी रहमतुल्लाह ताला अलैह। ये उतो आ गए, हटो रुको, लोकी खलो गए ने ते मंसूर दे करीब आके ने मंसूर ए ते दस इश्क किन्नू आंदा। मेरी बोली दी समझ आंदी? इश्क एवें नखरे नाल सिर चा के आंदा, आज जा कल आवे। बिल्कुल सादा पढ़ने में मुश्किल नहीं पड़ता। आज जा कल आवे। सारी रात जनाबे शिवली नूं नींद नहीं आई कि पता नहीं इश्क दी तारीफ की करेगा। सुबह दिन चढ़िया आए, गल विच तौके, हाथ विच कड़िए, पैरां च बेड़िए ते जल्लाद फांसी देने वास्ते मंसूर नूं लेके जा रहे हैं। अबू बकर शिबली रहमतुल्लाह अलैह करीब है, फरमा रुको। मंसूर
وعدہ نہ پورا کرے تو تے مسلمان ہی نہیں ہوندا. لا دین لمن لا ہدى له. تے تو وعدہ کیتا ہے کہ اج دسے گا تے تو تے موت دے منہ جا رہا کہنے لگا دسن ہی تے جا رہے ہیں بھائی. واہ واہ دسن ہی تے جا رہے ہیں. کی فرمایا جو کل دیکھیا سی عشق دی ابتدا سی جو اج دیکھے گا عشق دی انتہا. میرا خیال ہے سمجھ آؤں نہیں بھی گل آ رہی ہے نا جی. اگے چل 33 سال عمر جناب عیسیٰ علیہ السلام دی. کنی 33. 5,500 سال ہو گئے آسمانہ تے گئے ہاں. پتہ نہیں قیامت کڑنا سی جدوں اترے گا تے واتی 33 دا ہوئے گا. نا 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 تو جلدی کیتی ہے واتی 33 دا ہوئے گا. پہلے محمد دی امتی نبی نو تے سمجھ بولے نہیں دے توجہ. چوتھے اسمان تے ودا ہے اے توڑے مولوی بیٹھے نے انہاں کولوں پوچھو اتھاں کوئی تندوری لگی ہے کوئی سبیل پانی دی جنتوں تو دور ہے. چوتھا اسمان وقت کھاندہ کیے تے پیندہ کیے جدا امتی نبی 5,000 سال تو بغیر کھاون پیون تو ودا ہے. تو حسین دے نانے نو تول دیں میرا خیال ہے کوئی تھوڑا جا اور میں نو دس پین کے دانے جڑے وچ بیٹھے نے منکر. میں تے عظمت پڑھی نہیں جی. جناب عیسیٰ علیہ السلام ٹرے جاندے اگو 19 سالاں دا ایک کاکا چھوڑ او روک کے کہندا اللہ دا نبی ہے. فرما ہاں اکھی اے رسول ہیں ہاں اے مریم زادہ ہیں جی بطول زادہ ہیں جی سنیا تیری رب مان لیندا ہے. آپ فرمان لگے ہاں میں دا نبی ہاں گزارش کراتے من ہے. انہیں کہا بات ایک قطرہ عشق دا تے لے دے ایک قطرہ عشق دا. جناب عیسیٰ علیہ السلام نے میں ڈٹھا فرمان لگے تیرے کو برداشت نہیں ہونا تیرے کو برداشت نہیں ہونا. یہ میں جھولی اٹھ کے کہیں دا چل ادھا ہی لے دے مجھے سالم نہیں ادھا ہی لے دے. یہ میں ہاتھ چاہے نہیں ابن مریم نے جب منہ تھے ہاتھ پھیرے تو انہیں چیخ ماری تو جنگل میں دوڑ گیا. 3 مہینے تو بعد جناب عیسیٰ پھر اس گلی چو گزرے اتھا ایک چھوڑ عشق مانگ دائی. فرمایا ہوتے والدین نے لبا کے دے گیا نا باہر نکلے اے ذوالجلال وہ جڑا عشق مانگدا سی کتھے گیا. اللہ نے کہا فلاں پہاڑ دی چوٹی تے جا گئے. ایمیں کھڑا منہ کھلا ہے آسمان در ویندہ پیا قریب آکے حضرت عیسیٰ علیہ السلام نے السلام علیکم انہیں جواب دیتا نہیں. وہ بولو میں تیرا نبی ہاں نا وہ گلتے کر وہ بلدات دے نا بول دے نہیں مڈو. اس ذوالجلال کی کیتا ہے نہیں ہون سمجھا گا بھی میرے سامنے چاہلنے کے سمجھنے والے لوگ بیٹھے کی کیتا ہے. آواز قدرت آئیے نے میرے عشق دا ادھا قطرہ پیتا ہے. میرے نبی اگر انہوں آرے نہ لی چیزیں نہ تے تیری نہیں سن دا نہ فکرہ پورا نہیں سنیا تے تو پہلے بول پیا. اور جنہیں قطرہ پیتا ہے پورا ہی نہیں ادھا وہ اپنے نبی دی نہیں سندا. کتھے تولا حسین نو جنہیں سمندر عشق دا پیتا ہے تے زمانے دیا سندا ہے. کتھے تولا صدیق نو کتھے تولا فاروق نو آج جڑے عشق دے دریا پی گئے. بات میری سمجھ آ رہی ہے بس ایک گل مزید تے موضوع سدھا. جناب سنون مصری رحمت اللہ تعالیٰ علیہ ایک ولی ہوئے نے اے میں جنہوں دا ہے نا ادھو دیا فرمیشہ لگے ان کرنا فرمیشہ کری دیا نے نات خانہ نا تو سا ایپ میری 3.5 کے سڑے تے ایک نال دوجی نہیں مل دی. اے پڑھے میں کبھی یا فرمیشہ پڑھا لو یا میں نے میری مرضی نہ پڑھن دیو. بہرحال جویں تو مرضی ہے جو کیا میں پڑھ سا انشاءاللہ. جی میں عرض کر رہا ہوں ذنون مصری اے عمرہ کرن لئی کعبے چاہے. ساڑھے مولویاں دی عادت ہے پہ شروع کیتا سلار وین تو وقت ملتان وقت ہے 2 دوڑے پڑے تو اتھو نسے دے خانے وال چلے گئے. میں صحیح کہہ رہا نا اتھو وقت دوڑا پڑیا دے ویڑی نو بڑھ گئے. میں جنی دیر پڑھنا ہے عشقی پڑھنا ہے
موضوع پڑھنا بڑا مشکل جی جناب ذوالنون مصری آئے کعبے جنہاں نے عمرہ کیتا ہے اللہ نصیب کرے باقی دے بھی تے کعبے جا کے نہ ڈٹھا کہ ایک نوجوان ہے ایک پلر جان دے او دے نالی میں ڈھول آئی ہوتا ہے تے کی کردا ہے اب قریب آ کے کہن کے مانا انتا کون ہے تم کہیں دا غریب عاشق ومن انتا تو کون ہے ذوالنون کہیں دے نے میں ہی عاشق او چھوڑ ایویں ویکھ کے کہیں این جم چاس نہیں آؤں دی ازمانہ لہوں اصلی کیڑا ہے تے نقلی کیڑا ہے بھئی عشق ہے نا ازما لیے اصلی کیڑا ہے تے نقلی کیڑا ہے ذوالنون مسکرا کے کہندے نے ٹھیک ہے ہن صرف مولویوں نو سمجھ آئے گی ایویں کعبے دے دیکھ کے کہندا یا ہوا یمن ہوا یم لا ہوا الا ہوا نہ آپ دی مسجد دے مولوی نو پوچھیں کہ ہوا تے اللہ چ فرق کی ہے ایڈا سلطان باو کہنے نہ ہو اے ہوا ہی ہے اس ہوا وچ تے اللہ وچ فرق کیے کی دسنا تین مولوی نے سن جنہ چیر او کنزن دے پردیاں چ چھپیا رہا ہوا سی جد ظاہر ہو گیا تے اللہ سی میرا خیال بات سمجھ آ گئی جنہ چیر لکیا رہا ہے کن تو کنزن مخفیاں او ہوا سی جدو ظاہر ہو گیا تے اللہ سے میری خیال بات سمجھ میں چونکہ بات توحید تے نہیں بولنا اپنے موضوع تے اے کی کیا یا ہوا یمن ہوا یمن لا ہوا الا ہوا یکدم چیخ ماری ڈگ گیا تے روح مسافر روح جاندی پیتے نالے آندی میرا خیال تے سمجھ نہیں آئی بھی آندہ ہے نا میں ہی عاشق ہاں یہ فرمایا میں جا رہے ہاں ذوالنون کہنے لگے بھی اے کی ہویا وہ میں کی کر بیٹھا اے منڈا تے کامل ہے اے میں اتے چادر لا کے پائی تے گئے بازار پہ چل کفن دی پیسے پہ گئے کفن لے آما تے انہوں دفن کرا مکے تے مکے دے بازار جو کفن خریدیا جب مڑ کے آیا تو دی میت اگے کوئی نہیں اجے داد غلط دیتی تو ساں غلط موقع دے بولے ہو اگے دی میت کوئی نہیں ایک آدمی کو پوچھا بھائیا اتھا ایک میت ہی ہوندہ کیڑی تو انہاں دے یہ شان ہے خدمتگاروں کی سردار کا عالم او میں چھوڑ کے گیا ہوں آدھا گھنٹہ پہلو کہ انہوں ہوش کار ہے اساں فجر لے دے بیٹھے ہیں اتھے تو کوئی میت نہیں ایمیں اتاں بیٹھ کے کیا ذوالجلال کچھے کی تھی فرما فی مقاد صدقن اندہ ملیک مقتدر میرا ہی عاشق اس وقت تو زمین تے تلاش کر دیں جنت وچ رضوان تلاش کرتا ہے نہ جنت وچ نہ زمین تے آ میری بارگاہ وچ کرسی ڈا کے بیٹھا ہی اے ہے مقام عشق بولے نہیں جے آپ پوری خدائی نے پیار کیتا اللہ نال عشق صرف علی دے پتر کیتا ہاں کو مولوی بعد انجنج نہ کرے میرے نال گل کرے پیڑے بھئی پیار کیتا نے عشق نہیں عشق صرف حسین کیتا ہے تے حسین بننا مشکل بڑا ہے بس ایک جملہ حسین تے پھر شان رسالت عشق رسول جی ات پابندی تے نہیں حسین تے دیکھ علی بطول ایک گل سیگا راز بیٹھا ہے بس مہربانی مینو سنو انہوں بات سن لیا جی او مکانے جدے بارے اللہ آندہ ہے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا خانہ سہرہ ہے یہ آخری جملے میرے اور اس تو بعد موضوع شروع مینو بیکھو اور ٹوپی میں ادھر ہاں میں بڑا حاضر دماغ آدمی لکھاں دے مجمع بولنے والا بند میں تے سیکھنے چاہنے دلی جا گیا جی علی بیٹھے نے 5 سال دا حسین فرمایا یا بنیا تال پتر اور آویں نا گھر کون کون ہے حسین آندے نے یا تو ساؤ یا میں امی نانے دیر بھائی نانے دیر کنیز فضائی نانے دیر علی مسکرا کے کہندے نے دروازہ بند کر
دروازہ بند کیتا. عربیاں چ ایک رواج آئی مفاخرے دا کہ دو بندے آپس چ ضد کر دے کہ رشتہ داری چ میں وڈا تے او بول کے کہندا نہ میں. دو قاضی بلاندے کہ انصاف کرو دوائیں چ بڑا کیڑا ہے. یہ محرم نہیں نہ میں پڑھنا ہے, یہ تو میں صرف ایک چلکی دکھان لگا تین حسین دکھی ہے. میرے توجہ کر, مولوی سنتے ہیں میں نہیں سن. جی فرمایا بیٹا دروازے نو کنڈی مار. کنڈی مار کے آ گئے. علی نے کرسی تے, حسین نے 5 سال دا. فرمایا بیٹا اپا فخر نہ لڑاؤں. میں نہیں پتا تینوں میری بولی سمجھ آؤں دی کہ نہیں, میں تے پنجابی ہوں. اپا فخر نہ لڑاؤں. حسین آدھنے بابا کیویں؟ آپ ویکھیے رشتہ داری چ میں وڈا. اے علی پیاندہ علی یا تو ہاتھ جوڑ کے حسین انت افضل منی یا باتا بابا جانی تو سا افضل, میں مفضول, تو سا بڑے میں چھوٹا, تو سا آلہ میں ہولا, تو سا وزنی میرا توڑا جوڑ نہیں. انہیں منہ چم کے کیا فضیلت نہیں فخر. پتہ نہیں ان بات ہی سمجھ آ رہی. فضیلت نہیں, مولوی صاحب انداز چاہی دیئے, فضیلت نہیں فخر. ایویں شیر خدا دے شیر نے انگڑائی لئیے بابا میں سمجھا سی فضیلت ہے جے فخر ہے تے آفر. اس خاندان کے بچے نہیں ہوتے. ہائے ہائے ہائے. اس خاندان کے کاکے بولو تو صحیح, کاکے اجے تو میں شروع پیا کرنا سرکار نہیں ہوتے. ہن علی گئے نے باہر تے حسین کھلو گئے نے سامنے. جتنا موڑ ہوئے تے 2 منٹ مقابلہ پڑا. ایویں 5 سال دا بچڑا اپنے بابے علی, پہلا علی نو سمجھ علی کی ہے. ایویں اکھاں چکھاں پا کے پیندن ہاں تے جدہ کا جدی. میرا نانا ہی مصطفیٰ, میرے نانے جیسا نانا گھنا. نہیں میرا خیال ہے میں غلط پاسے آ گیا. میرے نانے جیسا نانا لیا. علی آندے نے جی دی گردن ایویں ہوئے, ایویں کر کے کہندے نے میرے کول کوئی جنو زمانہ لا جواب کرے نا جڑا اس نو علی آندے نے, تے جڑا علی نو لا جواب کر دے اس نو حسین. میں نے پوچھو کیوں, ایتے میں شروع کی تک کیوں. علی نے صرف 5 منٹ میرے رسول دی زبان چوسی ہے کعبے دے دروازے تے. حسین نے 2.5 سال چوسی ہے. بات فرق تے ہو سی نا جی. ہاں تے جدہ کا جدی میرے نانے جیسا نانا دکھا. علی آندے نے میرے کال بولو تو صحیح ہوئے. اور میں ہونا دوسرے پاسے کوئی نہیں. فرمایا ہاں تے ابا کاکا بھی میرا ابائی شیر خدا, میرے ابے جیسا ابا لیا. میرا خیال ہے سمجھ نہیں آ رہی. میرے ابے جیسا ابا لیا. علی آندے نے نہیں. ہون مجھلا جملہ بولنے, ایک درود پڑھو سرکار دی ذات, درود پڑھو, درود پڑھو جی. ایک بار پھر درود پڑھو. ہون جڑا میں جملہ پڑھنا ہے او تو پہاڑ ایک پاسے رکھ دے. اے احد نالو وزنی ہے. میں نے نہیں معلوم ہے جاتے میں تقریر شروع ہی نہیں کی تھی. ایتا میں تین چیک کر رہے ہیں. ایڈا جملہ ہون پر میرے نانے جیسا نانا نہیں, میرے بابے جیسا بابا نہیں. ہاں دے امہ کا امی, میں اس ماں دا پتروں جنہوں دیکھ کے نبیاں دا نبی اٹھ دے. میری 74 سال عمر ہے. لا الہ الا محمد رسول اللہ. میں انڈیا جا کے مفتیاں کو پوچھیا, میں عراق پوچھیا, مسقط, دبئی, شارجہ, مسقط پوچھیا, ابو دھابی کہ مینوں دسو جدوں فاطمہ آوندی سی نبی اٹھتے کیوں سی؟ جے دھی سمجھ کے اٹھ دے سی تے مولوی تو کیوں نہیں اٹھدا سنت ہے. یہ جواب کسی نے آؤں ہوئے تو ہون چا دسو, نہیں تے عمر دی مولت ہے فون کر کے دسیا جی. میں اس ماں دا دودھ پیتا ہے جنہوں ویک کے نبیاں دا نبی اٹھ دے. میری ماں جیسی ماں لیا. علی دی اپنی ماں دا نائی فاطمہ ہے. فرمان دینے میرے کل کوئی نہیں. میرا خیال اجے نہیں سمجھے. میرے نانے جیسا نانا بولو. جنہوں میرا مزہ نہیں آ رہا اٹھ جاؤ, جنہوں آ رہا بولے نہیں.
میرے بابے جیسا بابا نہیں، میری ماں جیسی ماں، ہاتھ اکا کا کاخی، میرا بھرائی جنت دا سردار حسن میرے بھائی جیسا بھائی لیا۔ علی آندے نے نہیں، 4 دفعہ ہوئیاں، ایک کہہ کے حسین کی تھی چپ، علی اٹھے کہ میں متھا جم کے کہنے نے پوتر بس نہیں، میں اے موضوع نہیں بتا صرف دن چیک کرنا واسے پڑھے دو فکرے انہاں کیا بھی اتھے شیعہ بھی ہیں، میں کیا بھی انہاں دسی اے بھی سانو ہی آؤں دا حسین، ہاں اس واسے وغیرہ نہیں سی پڑھنا، اے میں منہ چم کے نا تے علی نو حسین آدھے میرا پوتر بس مسکرا کے جفی پاک فرمان بابا آئی ایم دا وینر، میں جیت گیا، میں 4 جملے بولے تو سان کیا کوئی نہیں کوئی نہیں کوئی نہیں، علی وقت منہ چمکن پوتر جڑا ہار جائے انہوں علی نہیں آندے جڑا ہار جائے 10 کسے میدان چلی ہریا ہوئے، عمر ابن عبد ود دے سامنے، مرحب دے سامنے، انتر دے سامنے، بولو کیڑی جنگے جڑی علی تو بغیر جیتی گئی ہوئے۔ اچھا فرمایا ہون تو بو کرسی تے دیواری، میرا خیال ہے پھر کسی اور کو سن بس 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 ختم ہو گیا، میری واری ہے ہون تو سا انتظار کرنا ہے اس جملے تے سکھ 15 منٹ تمہال پائی دلی جدو میں پڑھیا ہون میں دیکھتا ہوں کہ تو کے لکھن سن کے تسلی نہ پہلے علی کھڑے ہو گئے آسن میں اسد اللہ اللہ دا شیر، عین اللہ اللہ دی اکھ، ید اللہ اللہ دا ہاتھ، آہا لسان اللہ اللہ دی زبان، میں صاحب لوائے حمد، میں حاملے لوائے حمد، جھنڈا رسول دا تے چاون والا میں شوہر بطول، میں فاتح خیبر و خندق، سن کے دادی تے اٹھ کے مولوی دادے نہیں، میں فاتح خیبر و خندق، میں قاتل مرحب و انتر، میں اسد اللہ۔ حسین اٹھ کے کھڑے ہو گئے، بابا ایک منٹ اے شان میڈے بابے دی پڑھدا ہے اپنے دی پڑھ، نہیں میرا خیال ہے میں سمجھا نہیں سکتا، اے شان میرے بابے دا ہے آپ دے بابے دا پڑھ۔ علی نے کہا پوتر انج سوچ نہیں آؤں دا انج تو جیت گیا، ہاں تے والدہ کا والدی الحسین، سن میڈا پوتر ہی حسین، میڈے پوتر جیسا پوتر دکھا ہے، حسین وہ ذات ہے جس کا توڑ حسین کے پاس بھی نہیں، درود پڑھو نبی دی ذات ہے۔ جی میرا بچہ آخری مشکل جملہ تے موضوع شروع، 2 چیزاں میرا دیکھنا آخری بھی نہیں کرنی، 2 چیزاں ایک دوسرے نو چھکی مارن انہوں آندے نے کشش، میرے خیال میں سمجھا رہے ہیں 2 چیزاں ایک دوجہ نو جو اللہ مکنت اسنو، انہوں آندے نے کشش وچ خلوص آ جائے، انہوں آندے نے محبت وچ عقیدت آ جائے، انہوں آندے نے مودت وچ ساڑ پھوک پا دیئے تے انہوں آندے نے عشق۔ پتہ نہیں میں کی پڑھے آتے تو کی سنے، میں پڑھنا چاہنا میرے نبی نال 4 ہستیاں دا عشق، ویسے پوری دنیا نے میرے نبی نال، چل ایک چیز تین دسا ہے مولویاں نو پوچھیں، اللہ دی ذات نو چھوڑ کے مخلوق وچوں سب تو پہلے تیرے نبی نال عشق کنے کیتا ہے؟ سوال ہے علامہ صاحب دسو اللہ نو چھوڑ کے سب تو پہلے مخلوق وچوں تیرے نبی نال عشق کنے کیتا ہے؟ پھر جو جواب مل جاتے میں فون ضرور کریں، تو پھر ان کا نجم شاہ آن لائن سوچ کے دسے۔ جی 4 چیزاں دا عشق پڑھنا چاہنا میں، ایک جن دا عشق، میں نے پتہ ہے سادہ لوگوں میں گرامر سیکھے نہیں پڑھنے، جن دا عشق، ایک لکڑی دا عشق، ایک لڑکی دا عشق، ایک انسان دا عشق۔
क्यों जी मैं अपने मौजूद तो नहीं हटिया बोलो तो सही किन्नी चीज़ों का इश्क चार दा जे तेरी तबीयत सही होवे ते पहले जिन तो शुरू करा बोलो तो सही लेकिन तमहीद 25 साल की उम्र है मेरे नबी दी कदी मौलवी नु यही क्या कर 40 साल तो बाद वाला नबी पढ़दा है कदी जवानी भी पढ़ है ना कदी नबी दी जवानी पढ़ कदी नबी दा बचपना ही पढ़ नबी दा टुरना पढ़ नबी दा बोलना पढ़ कभी दा बकरियां चराना पढ़ मैं बीबी हलीमा दी बस्ती च गया तैफ तो अगे 80 किलोमीटर यकीन जान एक खूह आई नाल 3 कमरे जिथे मेरा रसूल खेलदा रहा उत्थे खलो के मैं कहे जे हक दा नबी है ते ओ थारा ते दिखा जिथे बकरियां चारदा रहा रमजान का महीना आई खुदा दी कसम अजे मैं हाथ मुंह ते नहीं फेरिया ते एक अयाली इज्जड़ लैके ना ते उस पहाड़ दे दामन च बकरियां लेके आ गया इन्हीं दिन एक अरबी आ गया मैं अरबी च पूछा कि रसूल बकरियां किथे चरांदे कहंदे कि जिथे ओ चार रहे बोलिया नहीं दर 25 साल दी उम्र है मेरे नबी दी जड़ा मजलिस च बह के जलसे च बह के महफिल च बह के बाहर वेखदा वो भी मैनू ही सुनना है शर्मिंदगी होंदी है भी तो मैनू सुनना है तो सुन लै कुछ 25 साल की उम्र है अबू तालिब के घर रसूल बह के खाना पे खाते हैं सक्की फुफी है ना है आतका मैं बड़ी जल्दी गुजरना है मंजिल से पहुंचना है ये अपने शौहर को कहती है दिल बड़ा मुझे है इजाजत दे मैं अपने भतरीजे को वेखा बड़ी स्पीड ना मैं गुजर रहा ये 3 घंटे का मेरा खिताब है जिन्होंने मैं 2 मिनट कवर करना जनाबे आतका आईया मेरे नबी ने फुफो नु डिठा रसूल इस्तकबाल लई उठे लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना रसूल यही तो दसे है अदब करना खड़े हुए फुफो ने में सीने ना लाके मत्था चुम के क्या अबू तालिब जवान नहीं हो गया मेरा ख्याल नहीं समझ आया नहीं आ गई है जवान नहीं हो गया भतीजा अबू तालिब पूछने लगे आत का बहन किवें फरमाया जवान हो जाए पुत्र ब्याह नहीं करीदा अबू तालिब कहने लगे मैं कुछ कमजोर हाँ दौलत वालों ते एक थोड़ा जा पैसा आ लवे जल्दी स्पीड ना गुजर रहा तेरी शादी कर दे आत का नहीं काम ही कोई नहीं खतीजा मेरी सहेली है पता नहीं समझ आऊंदी तो पढ़ा ते जे इजाजत देवें ते मैं खतीजा कोलो 2 ऊठ 4 ऊठां दा माल लवां ते इनू भेजना नाल तजारत करन दिन मैं व्यापारी नबी लगा वहां इनू भेजनियां व्यापार ते जेड़ा मुनाफा कमात किया सी ओदे नाल दी शादी कर दें उन्हें कहा ठीक है मुख्तसर क्योंकि बीबी खतीजा मैं नहीं पढ़नी इजाजत मिल गई सुबह काबे च इकट्ठे हो गए उम्मुल मोमिनीन पहली मोमना दी मां खतीजतुल कुबरा सलामुल्लाह अलैहा ने अपने नौकर मैसरा नु कहा जदों मक्के दी हद खत्म होवे ते मजमा तराए कावे चौरस्ता ते ए जोड़ा पेवाना है ए मेरी डाची कुसवा देनी है ते कहना पूरे कबीले दे व्यापारियां नु बह जाओ सुनो मालका दा हुक्म है सरदार ए सरदारी कबूल है कदी फेर आया फिर व्याह पढ़ांगा ओ सरदारी चरवे ते दुआ दो दाल फेन दफा ते ए जोड़ा ही पवाए हुन समझ आई है घोट नु जोड़ा पवावन दा रवाज मोमना दी पहली मां ने पाया मैं व्याह नहीं पढ़ा तवज्जो चल पे पाक नबी अगे 25 साल की उम्र है एक बद बख्त आई जिन्हों मौलविया ने दसे नहीं पे चाचा नहीं अबू चा अद्धी कबीले का ऊंट बचा के अगे आया ते इन्हें इवें ना साड़ कमते आके कहना है जदों लगदे हो तुसां ही अगे लगदे हो साडी वारी नहीं आउंदी मेरे ख्याल मेरी गल दी समझ नहीं आई जदों अगे लगदे हो तुसां ही लगदे हो साडी वारी नहीं आउंदी मेरे नबी ने कहा चाचा की चाहना है इन्हें कहा मैं चाहना भी 12 घंटे का देने ना 6 घंटे मैं अगे लगा हाशमी पीछे ते 6 घंटे तुसा आगे लगो बनु अद्धी पीछे फरमाया कबूल है हुन ते मैं अगे लगा जरूर 12 बज जाएंगे बाकी दे 6 घंटे तेरी वारी है
ہون آ گئی منزل جو میں پڑھنا سی واری آ گئی ابو جال تے اگے ہی لگنا او دے جدے اگے کوئی لگن والا نہ جمیا نہ جم سی وادی کہندے نے ادھر ہی پہاڑ خدا دا واسطہ میں اٹھ کے ٹر جاؤں گا عبد الحمید چشتی ہوں تے یمینو سنو ادھروں عورتاں نہیں ہوندیاں مردیاں ہوندے نے اور انہاں دی عادت ہے اٹھ ہی بہنا اگے نہیں ہونا خالی جگہ تے تساں چپ کر کے مینوں سنو وگرنہ سو کی خراب ہو جاندا ابو جہل بہ گیا اٹھ نہیں دے اگے وادی آندے نے دو سائیڈاں تے پہاڑ تے وچ رستہ ان آندے نے وادی اور اے ہن رٹ لو نا کی یہ وادی زیبان مولانا بولو وادی سی جہاں ابو جہل اپنی ڈاچی تے بہ گئے ایک باری سوال لگا درود پڑھ ایدی ڈاچی وادی زبانی داخل ہوئی چند قدم وادی زبانی ابو جہل دی ڈاچی گئی ہے ایک ناگ جان دے سب ایویں کھوٹی چوں نکلیا ایویں کیتا نا اس طرح ڈٹھا اڑتوں جو کتا کاد تھوڑی گئے ایدیاں دو پسلیاں فریکچر ہو گئیاں ساتھیاں نو کہیں دے او درہ پٹی بن آپ ڈو لے کے بے گیا پہاڑ دے نال کہیں دے انتظار کرو ذرا انہاں نو آلین دیو میں نہیں پتا تینو سمجھ آؤں دی کہ نہیں ذرا آلین دیو کائنات دے نبی دی سواری آئی انہیں بغیرت نے ساری زندگی ایک سچ بولیا تو میں لگا ڈسا رسول آ کے پوچھ دینے چاچا بہ کیوں گیا ہے انہیں دا سچ لگا بولا تو ٹیلے نامے بھی ہسنا نہیں اے چاچا بہ کیوں گیا کہیں دا جیڑا تیرے اگے لگ کے چلے چولی ہے نا جیڑا تیرے اگے لگ کے چلے وہ چولی ہے نا تو سا آگے لگو جناب عباس بن عبد المطلب میرے نبی دے چاچو ایک کہنے لگے میں آگے ڈاچی لانا میرے نبی نے کہا چاچا نا اے داماد ہے میں آگے لگنا سرکار دی ڈاچی آگے لگی رسوان لگا ہے ان پڑھ وہ کیسا سما وہ کیسا